تازہ ترین اپلوڈز کی نوٹیفکیشن حاصل کرنے کے لیے ہمارے چینل کو سبسکرائب کریں اور ساتھ میں دیے گئے گھنٹی کے نشان کو دبانا نہ بھولیں۔ دو شعر بطور حاضری کربل دے حوالے نال کہ جینوں پال لیاندا اے سین میری، پورے اسد 18 سال اے۔ جینوں پال لیاندا اے سین میری، پورے اسد 18 سال اے۔ اسے لال نوں ویکھیو سائے قسمت، مڑ گسدیاں برچھیاں نال۔ واہ واہ۔ اسے لال نوں ویکھیو ہائے قسمت، مڑ گسدیاں برچھیاں نال۔ ہتھیں اپنے تحت الحنک ولائی اس۔ میری سین دا صبر کمال اے۔ جیہدا خاک شفا بن خون گیا، او پیر حسین دا لال۔ واہ، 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 واہ۔ شام دا منظر اے جی کہ لٹ پے گئی شام نوں خیمیاں وچ، تے لیا شمر اے ظلم کمائے۔ کیہڑا؟ پہلے کوہ کے لال علی دے نوں کیتی مڑ پامال ردا۔ واہ، واہ، واہ۔ بھاہ لا بیمار دے خیمے نوں گیا مڑ مڑ لفظ الائے۔ جے دا اسد مان کریندے آئے، تہاڈا کتھ عباس بھرا۔ واہ جی واہ۔ خالد صاحب دا شعر کہ دشت کربلا معلیٰ جو بن گیا۔ واہ، واہ، واہ۔ اے دشت کربلا معلیٰ جو بن گیا ہے۔ شکر کر توں شکر کر، شبیر دا احسان من۔ واہ، واہ، واہ۔ اور شفا بن کے پے چمیندن ذرے تیری خاک دے۔ جذب ہو گئی خون دی تاثیر دا احسان من۔ واہ، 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 واہ۔ اے مسلمان، پردہ داری جے اگر تین یاد ہے، تاں بن وچالے لٹ گئی تحقیر دا احسان من۔ واہ، واہ۔ اور تریہہ لگی تاں ٹھڈا پانی پینا اے برفاں گھول کے، صدقہ ای معصوم دے صغیر دا احسان من۔ واہ، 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 واہ۔